السلام علیکم دوستو، میں بندہ نچیز شاعر ماہ جاوید اقبال خاکی مجرانا فرام فتح پور چھنگ دوست حکم آئی میرے لوڈے لاڈلے پراواں دا بھائی ملک رمضان جکھڑ صاحب با ہمارا جناب ملک منیر جکھڑ صاحب نہ دے حکم تے 2 منٹ دی حاضری امید حوصلہ افزائی کرے سو بھائی ملک رمضان چکھڑ صاحب کہ ریا کوئی نہیں دور محبتاں دا غرضاں دے سانگے رہ گئے تک غیر دے ویڑے وقت دی چھام بیلی مار پتھلیاں بہ گئے تے سدھی گل تاں ہے احساس مری گئے تائیں فرق بھراواں چ پائے گئے وڈا منو کے خاکی رشتیاں دے ہتھوں رشتے کھوے چ پائے گئے تے ملک منیر جکھڑ صاحب کہ بہت سونا وقت قسم خدا دی نہ یہ فرق غریب امیر ہر کہیں دا ہس کے دکھ ونڈنا انہاں دل جئی پاک جگیر تے رب جانے کیڑا فرق پیائے ساڈے خون دی اس تاثیر دکھ سن کے خاکی لک ویندے بندے رکھ کے کھوٹ ضمیر کتا کہ قیمتی ہاسے تے رول رل گئے ہیں اٹیاں سامیں تول تل گئے ہیں خاکی سجنا ہوش اڑائے ان گھر دے راہ بھی دول پل گئے ہیں والسلام رب